کہ ہتھ رعیت نوں، ایہہ رعیت ہونی ہے جی، غریب آں۔ بالکل، بالکل۔ ظفر کھیکھا صاحب، ہتھ رعیت نوں پاون نہیں دیندے۔ اوئے سردار جے ترکڑے ہوون، او کھس لیندے نا داد زمانے توں، فنکار جے ترکڑے ہوون۔ واہ واہ۔ اور کھیکھیا، 100 دشمن حسرت جھل لیندن، سنگی چار جے ترکڑے ہوون۔ کسے ڈھگے وی چنگا بھلا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ کسے ڈھگے وی چنگا۔ دکھ رعیت دے جیہڑے نہیں ویہدے، سردار کمینے ہوندن۔ جیہڑے دلاں اتے حسرت وار کریندن، دلدار کمینے ہوندن۔ کمینے ہوندن۔ تے جیہڑے اپنے یار دی عزت نہ ویکھن، ہاں، او یار کمینے ہوندن۔ او انجے لا الزام نہ نسلاں تے، کردار کمینے ہوندن۔ کہ تینوں اساں سنگت پچھے قربانیاں دتیاں، ودھ گھٹ دیاں پتیاں کر نہیں۔ او جیہڑیاں کل تائیں دید نوں لوہندیاں وتیاں، اج اکھیاں رتیاں کر نہیں۔ ہائے، واہ واہ۔ جیہڑیاں کل تائیں دید نوں لوہندیاں وتیاں، اج اکھیاں رتیاں کر نہیں۔ او تتا کھادیاں حسرت منہ سڑ ویندا ای۔ او تتا کھادیاں حسرت منہ سڑ ویندا ای۔ او گلاں ایڈیاں تتیاں کر نہیں۔ او تیڈی میں بندے ملخ تے عزت بنائی اے، ساڈے نال بے پتیاں کر نہیں۔ دیدار دی سکدیاں اکھیاں نوں جھٹ درشن کرن تاں دیو آ۔ او جپھی پا کے جذبے اودراں دے، انہاں باہیں چ مرن تاں دیو آ۔ ہاں، ہاں، ہاں۔ او بندے گھٹے تاں مر نہیں ویندے۔ ہائے، ہائے، ہائے۔ او دیدار دی سکدیاں اکھیاں نوں، او جھٹ درشن کرن تاں دیو آ۔ او جپھی پا کے جذبے اودراں دے، انہاں باہیں چ مرن تاں دیو آ۔ دل دل توں حسرت پھٹ نہ سکدے، دل دل اتے دھرن تاں دیو آ۔ او میں جو ست واری ہتھاں نوں دھو کے آیا، جھٹ مٹھیاں بھرن تاں دیو آ۔ میں ست واری ہتھاں نوں دھو کے آیا۔ بھائی، بھاویں تنگ بیٹھے ہو تے بھاویں نہ بیٹھے، میری قطعی آخری چیز، لیکن اسا سننا تے بنا کے سننا، وت انج نہ کھائے وا آیا تے صرف دوہڑے والیاں مار سنا کے لگا گیا۔ جیہڑی میں شے ہن پیا سنینا، او ہستی ہر انسان نوں پیاری ہے۔ تے بالکل نویں چیز، بہوں توجہ۔ ہک بچہ اس دنیا تے آنا، میرے تخیل تے اک وار لا کے تاڑی مارو جناب۔ بچہ کے ویکھدا؟ ماں کے ویکھدی ہے۔ او بچہ وڈا کیویں تھینا؟ اوہدے کیسے کیسے ذہن وچ خیال آندے نے۔ اللہ پاک جنہاں دیاں ماواں اس دنیا توں ٹر گئیاں، انہاں نوں جنت الفردوس دے وچ جگہ دیوے، جنہاں دیاں جیندیاں تہانوں خدمت کرنے دا موقع دیوے۔ سنگیو، اکھ جے کھولی تے جنت دی دھرتی ڈٹھی، نالے بسم اللہ پڑھدی زباں ویکھی اے۔ او جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی۔ تاڑی مار چھوڑو ماں دی عظمت تے، مارو تاڑی۔ جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ بالکل۔ بچہ آکھدا، مینوں اتنا یاد اے، محبت دے ویہڑے جداں انگلی نپ کے ٹریندی رہی۔ مینوں اتنا یاد اے، محبت دے ویہڑے جداں انگلی نپ کے ٹریندی رہی۔ میرے منہ چوں نکلی او پورا کریندی، بھاویں قرض سر اتے چیندی رہی۔ اور میرے نال ٹردی میرا بستہ چا کے، غریبی دے وچ میں پڑھیندی رہی۔ اگر ضد میں کرنی میں چھٹی کریساں، او کچھڑی تے چا کے پچیندی رہی۔ اور بڑی اوکھی گھر دے او پاسے ٹری۔ بچے جیہڑے سکول چھوڑا، توجہ یار۔ بڑی اوکھی گھر دے او پاسے ٹری، مینوں کتنے دے کے دلاسے ٹری۔ او مینوں دھپ بے چینی دی جاں وی لگی، اس دی شفقت دی سر اتے چھاں ویکھی اے۔ او جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، وید ہسدی زمانے تے ماں ویکھی۔ ماں ویکھی اے۔ بسم اللہ، بسم اللہ۔ بچہ آکھدا، میں گھر پڑھ کے ہٹنا، مہٹھاں چ کھلو کے اوہدا نال سینے دے لاون وی یاد اے۔ میں گھر پڑھ کے ہٹنا، مہٹھاں چ کھلو کے اوہدا نال سینے دے لاون وی یاد اے۔ او گاوی لسی تے روٹی مکئی دی، میں ڈیکن گندلاں پکاون وی یاد اے۔ میں لوڈاں توں رسنا مناون دی خاطر جوانی دے پیپٹ منگاون وی یاد اے۔ او خفتاں توں پچھے نمازاں تے کلمے مینوں جھڑک دے کے پڑھاون وی یاد اے۔ اور سائیں میڈے دل نوں، میرے سر نوں جھولی دے وچ چا رکھیندی، میڈے نال ہک گل او اکثر کریندی، او میڈی ممتا دے باغ اچ بہار آ گئی، بن پتر دے میں رج کے خزاں ویکھی اے۔ ہائے، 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 ہائے۔ نہ کرو کنجوسی ظالمو۔ میری ممتا دے باغ اچ بہار آ گئی، بن پتر دے میں رج کے خزاں ویکھی اے۔ جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، وید ہسدی زمانے تے ماں ویکھی اے۔ کدے مینوں چمیندی تے چم کے اکھیندی، نہ تیں کوئی ہمیشہ نادان ہوونا اے، میں تینوں پڑھیساں تے افسر بنیساں، توں ہاں میری عزت تے شان ہوونا اے۔ ریاض بھائی، کریں پاس پرچے توں محنت میری دے، تیرے سر تے ہک امتحان ہوونا اے۔ او کدے میں وی خوشیاں دے جھولے جھلیساں، جداں میرا پتر جوان ہوونا اے۔ جوان ہوونا اے۔ ہائے میں صدقے جاواں۔ ہائے کمال، شاعری نوں آہدے۔